قال اللہ تبارک و تعالی عز وجل فی محکم کتاب والمستند خطاب بسم اللہ الرحمن الرحیم وَظَنُّونِ إِذ ذَّهَبَ مُغَاضِبًا فَظَنَّ أَن لَّن نَّقْدِرَ عَلَيْهِ فَنَادَىٰ فِي الظُّلُمَاتِ أَن لَّا إِلَٰهَ إِلَّا أَنتَ سُبْحَانَكَ إِنِّي كُنتُ مِنَ الظَّالِمِينَ فَاسْتَجَبْنَا لَهُ وَنَجَّيْنَاهُ مِنَ الْغَمِّ وَكَذَلِكَ نُنجِي الْمُؤْمِنِينَ صدق اللہ العظیم وصدق رسولہ النبی الکریم ونحن علی ذلک لمن الشاہدین والشاکرین والحمد للہ رب العالمین۔ سلام بحضور خیر اللہ۔ تھوڑے سامنے میں سورہ انبیاء تو ایک بڑی معروف آیت تلاوت کیتی ہے۔ اس آیت دے ایک ٹکڑے نو مسلمان لوگ آیت کریمہ آتے، کوئی بھی غم ہوئے کوئی بھی دکھ ہوئے، سب کو بڑی آیت ہے قرآن دی، اس دکھ تے اس غم تو نجات حاصل کرن واسطے۔ سیدنا یونس علیہ السلام کا قصہ قرآن مجید نے 6 صورتیں بیان کیتا ہے، لیکن بڑی تھوڑی انفارمیشن ہے انہاں دے بارے، بہت تھوڑی۔ 4 صورتیں اللہ نے انہاں دا نام لیا ہے یونس، تے 2 صورتیں انہاں دے 2 لقب بیان کیتے ہیں، ذُنُّون تے صاحب الحوت۔ بڑا گھٹ ہے کہ کسی نبی دا لقب اللہ تعالیٰ اتنے اہتمام نال بیان کرے۔ ان 4 صورتاں جنہاں وچ سیدنا یونس علیہ السلام دا نام بیان کیتا گیا ہے، وہ ہے سورہ نساء، سورہ انعام، سورہ یونس، سورہ الصافات تے سورہ، اے 4 صورتاں دے وچ حضرت یونس دا نام ہے۔ تے سورہ انبیاء تے سورہ القلم، ان دے وچ جڑے 2 لقب ہیں انہاں دے، وہ اللہ نے بیان کیتے ہیں۔ یعنی سورہ صافات وچ اللہ تعالیٰ فرمائندا ہے کہ وَإِنَّ یونس لَمِنَ الْمُرْسَلِينَ، بے شک یونس ساڈے رسولاں دے وچوں ہے۔ اتوں یہ پتہ لگدا ہے نبی نہیں ہے، رسول ہے۔ نبی دا درجہ رسول کول ہٹھا ہوندا ہے۔ انہاں دا نام قرآن دے وچ 4 صورتاں دے وچ آیا۔ پھر انہاں دا دوسرا جڑا لقب ہے صاحب الحوت، وہ اللہ تعالیٰ سورہ صافات دے وچ بیان کردا ہے کہ فَالْتَقَمَهُ الْحُوتُ، کہ اس نو مچھلی نے اپنا لقمہ بنا لیا۔ اتوں انہاں دا ایک لقب نکلدا ہے صاحب الحوت۔ تو ہنے میں جڑی آیت پڑھی ہے اون دے وچ ہے ذُنُّون، عربی وچ نون آندے مچھلی نو، تے حوت خاص طور تے ویل مچھلی نو آندے۔ ہن جویں قرآن دی ترتیب چلدی پئی ہے نا، یہ کوئی مچھلی والا بندہ ہے جنہاں مچھلی نال تعلق ہے۔ پہلے تھوڑا جہا تعارف میں کرا دیواں سیدنا یونس دے علاقے دا کہ کتھے آئے، کیونکہ ساڈے علماء اکثر ریسرچ نہیں کردے، تے کیونکہ ریسرچ نہیں ہوندی تو پھر گلاں کچیاں رہ جاندیاں۔ یہ واقعہ بیان کرن واسطے نا میں 4 کتاباں دا سہارا لے سا، ایک قرآن، ایک بائبل، نیو ٹیسٹمنٹ جنوں آندے، ایک توریت اولڈ ٹیسٹمنٹ، تے ایک سکرول آف یوحنا، صحف یوحنا۔ انہاں دا اصل نام ہے یوحنا۔ یوحنا تو وگڑ کے عبرانی وچ آیا جونا، تے جونا تو وگڑ کے عربی وچ آیا یونس۔ اے جدن بھی تسی کسی نبی، قرآن دے نبی دا تذکرہ کردے ہو نا، تے اے تانوں 4 کتاباں پڑھنیاں پوندیاں، ورنہ تانوں سمجھ نہیں آمدی واقعے دی، کیونکہ قرآن نے ادھورے واقعے بیان کیتے ہیں۔ ان دی بھی ایک مصلحت ہے کہ قرآن صرف نبی دی زندگی دا او واقعہ بیان کردا ہے، اس جگہ تو بیان کردا ہے جتھے کوئی اختلاف ہوئے، ورنہ نہیں بیان کرتا۔ ہن یوحنا قبطی زبان دے وچ گھگی نو آندے فختہ، یونا عبرانی دے وچ گھگی نو آندے، تے یونس عربی دے وچ گھگی نو آندے۔ گھوگی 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 ہیں، ایویں ہو گیا نا۔ انہاں دا نا یونس کیوں ہے، یونا کیوں ہے نا؟
کیونکہ گھوگی ایک ایسا پرندہ ہے کہ جڑا لڑدا جھگڑدا نہیں، بڑا پرامن جہا پرندہ ہے، بڑی سونی ہے، اندے پراں دی آواز تے ان دی خود صوت جیڑی ہے کناں نو بڑی بھلی لگدی ہے، اندے کو پراں دی اتنی آواز نہیں کہ بندی دی نیند کھل جاوے، تے بڑا ہی پرامن جہا نہ لڑن والا پرندہ ہے۔ صرف ایک نا تو پتہ لگتا ہے کہ حضرت یونس دی شخصیت کی ہے۔ انہیں جس قوم دے پاسے بھیجے گئے بلکہ اسے قوم دے وچ پیدا ہوئے، دجلہ دریا سنے ہیں نا تسی، دجلہ دی جیڑی مشرقی سمت ہے نا، اون دے وچ ایک بڑی پرانی عشیری ہے قوم گزری، اس قوم دا دارالحکومت ہے نینوا، تقریباً حضرت ابراہیم تو 400-500-600 سال بعد ہے، بلکہ 1000 سال کر لو۔ حضرت سلیمان دے ایک پوترے دے پوتر ہیں، انہاں دا جڑا سانو کروایا بھی جاندا ہے تعارف تا یونس بن متا بن شتا تے پھر بن سلیمان آ جاندا ہے۔ یہ جڑا دجلہ دا مشرقی حصہ ہے، اتھے یہ دارالحکومت آئی عشیری سلطنت دا، تے قرآن جی میں دسیندا نا بڑا وڈا شہر ہے، کم از کم دی آبادی 1,00,000 بندیاں دی ہے، تے بائبل دے مطابق 1,20,000 کم از کم، اس زمانے سے 1,20,000 بڑا ہے، بہت ہے، پوری دنیا دی آبادی شاید 4-5 کروڑ ہو گئے، یعنی وڈے دنیا دے ترقی یافتہ شہریں چوں آئی۔ ان دی تاریخ جس ویلے پڑھتے ہو اج بھی کھنڈرات ہوندے موجود ہیں، انتہائی امیر لوگ ہیں، انتہائی اپنے وقت دے حساب نال ترقی یافتہ لوگ ہیں، تاجر ہیں، لیکن یہ حضرت ابراہیم دا سبق بھول گیا ہے۔ انہوں نے گھر گھر دے وچ بت بنا لے ہیں حضرت ابراہیم دی اولاد دے، تے انہاں بتاں نو سجدہ کریندے ہیں تے ابراہیم دے خدا نو بھول گیا۔ پھر انہاں دے وچ 4 علتاں بڑیاں خاص پائی جاندیاں ہیں، چوری، دغا بازی کرنا، وزن دے وچ کمی بیشی کرنا، جھوٹ بولنا تے ایک دوسرے دی غیبت کرنا۔ اے 4 انہاں دے وچ اے گناہ ہیں تے پھر بت پرستی، یعنی مشرک بھی ہو گیا ہے۔ انہاں دے وچوں حضرت یونس نو اللہ نے اٹھایا۔ اور مختلف روایتیں ہیں، ایک روایت دے مطابق توریت دی انہاں دی عمر 28 سال آئی جدن اللہ نے انہاں نو مبعوث فرمایا ہے، ایک روایت دے مطابق 30 سال، جو بھی ہوئے ان دے مطابق یہ آندین کہ تقریباً انہاں دی عمر 60 تو 61 سال دی آئی جس ویلے اے مچھلی والا واقعہ پیش آیا۔ یہ 30 تو 33 سال تک اپنی قوم نو تبلیغ کریں دے، تو تانوں پتہ ہے جیڑا بھی نبی تو خیر بہت وڈی گل ہے، جیڑا بھی بندہ سچ بولے اون دے نال ہوندا کی ہے، یعنی انبیاء دی تاریخ جس ویلے تسی قرآن وچ پڑھ دے ہو نا، 100% ہر نبی نو ٹارچر کیتا ہے اس دی قوم، 3 گروہاں نے۔ یہ تھیسس ہے قرآن دا، قرآن نو بڑے توجہ نال پڑھنا پوندا ہے۔ کوئی بھی نبی کسی بھی قوم وچ کسی بھی زمانے اگر آئے ہیں نا، 3 گروہوں دے سامنے کھڑے ہوئے، ایک وقت دا بادشاہ، ایک وقت دا امیر تے ایک وقت دا مولوی۔ پورا قرآن ہے، چیلنج ہے کوئی انہوں جھٹلا کے دکھاوے۔ 3 گروہ سچ دے دشمن رہن، شروع کو لے کے آج تک۔ مولوی برا نہیں مننا، میں قرآن تو آندا پیا، اے زبارو گیا کو برا منی رکھے بھائی مندہ دا میں بھاڑے جا، میرے کو قرآن تا نہیں چھوڑ دا۔ ایک عالم اس وقت دے کتاباں آلے، میں مسلمان کتابی، کتاباں آلے ہمیشہ خلاف رہن نبیاں دے، مالدار لوگ ہمیشہ خلاف رہن نبیاں دے، حاکم ہمیشہ خلاف رہن نبیاں دے۔ کیوں؟ حاکماں نو ڈر ہوندا ہے کہ اے غریباں، کیونکہ ہر نبی دا ایک کوئی اصول ہے کہ جس ویلے اس نبوت دا اعلان کیتا ہے نا، غریب ہی کو پیچھے ٹرن، امیر کوئی نہیں ٹرے۔ حضور دی 13 سال دی تاریخ ہے مکے دی، 3 امیر ہیں بس حضور دے پیچھے، سیدنا ابو بکر، بی بی خدیجہ، حضرت عثمان، باقی سارے غریب غربا۔ 247 غریب ہے، 3 امیر ہیں، باقی سارے امیر خلاف ہیں۔ قریشی حکمران ہیں، سارے خلاف ہیں۔ یہودی تے عیسائی عالم ہیں، کتاباں والے وہ بھی خلاف ہیں۔ عالماں نو عذاب اے پوندا ہے کہ ہن اے بندہ رب نال گل کریندا پیا، جڑے سے کوڑ مارے ہوئے نے کتاباں وچ،
یار میں تمہیں ایک گل دساں، کتاباں تے ایڈا بھروسہ نہ کیتا کرو۔ میری عمر 57 سال ہو گئی ہے، 18 سال دی عمر میں پڑھنا شروع کیتا ہے، 39 سال ہو گئے کتاباں دی ریت چھان دے ہوئے، انہاں وچ کچھ نہیں پیا۔ لبو بندے دا پوتر جن دی لو رب نال لگی ہوئی ہے، ایہ سبق ہے قرآن دا، پورے قرآن دا سبق ہی ہے۔ قرآن کسے عالم دے کول نے تانوں نہیں ٹریندا، کسے حاکم کول نہیں ٹریندا۔ اللہ دے من اناب علیہ، جیڑے لوگ میرے پاسے منیب ہوئے نا، میرے پاسے جنہاں نے توجہ کیتی ہوئی ہے، جنہاں دی میرے نال لو لگ گئی ہے، تو انہاں دے کول جا۔ باقی ساری زبانی جمع خرچے اپنی جامعات بنائی رہو تے دارالعلوم بنائی رہو تے کوڑ دے فسانے کیتی رکھو، علیحدہ گل ہے۔ قرآن بڑا واضح ہے، 3 گروہاں نے تے انہاں نے صرف نبیاں نو خوار نہیں کیتا، انہاں نے نبیاں دے نال ٹھٹھا کیتا ہے۔ ساڈے نبی ہیں نا، خاتم المرسلین ہے، لا نبی آبادی، دا مصداق ایکو نبی ہے جن دے بعد کوئی نبی نہیں آونا۔ آپ نو کی آکھیا ہے؟ عالماں نے، قریشیاں نے حضور نو کی آکھیا ہے؟ اے مجنون ہے، اے ساحر ہے، اے گمراہ ہے، اے جادوگر ہے، اینو جن چمبڑ گیا ہے، اندے جی کوئی بھوت دی روح آ گئی ہے، یہ گلاں کیتیاں نے نا، وٹے مارے نے، گریبان پھاڑ کے گلیاں گھسیٹے نے، اٹھاں دی اجریاں حضور دے اتے پائیاں نے، یہ کیتا ہے نا۔ اللہ قرآن دے وچ باقاعدہ ساڈے سب دے نال اللہ تعالیٰ نے افسوس کیتا ہے۔ اللہ فرمائندا ہے وما یاتیہم من نبی، کوئی نبی ایسا نہیں جیڑا میں انہاں کول بھیجیا ہوئے، الا کانوا بہی یستہزئون، ماں سوائے اس دے کہ انہاں دا مذاق اڑایا ہوگا۔ یعنی 100% تاریخ نبوت دی کہ ہر نبی دا مذاق اڑایا جاندا پیا، تے پھر اللہ تعالیٰ فرماندا ہے فاہلکنا، تے پھر اساں ہلاک کیتا اشد منہم بطشا، انہاں چوں جڑے وڈن آئے نا طاقت والے عالم، اس ویلے دے پیر، اس ویلے دے مولوی، اس ویلے دے بادشاہ، اللہ آندا اسی سارے نو ہلاک کیتا۔ کیوں؟ کیونکہ نہیں مننا نا نبیاں نو عزت تے احترام دے نال، چپ کر جاویں نہ مننے نا، لیکن مذاق اڑاونا، وٹے مارنا، غلاستاں سٹنا، پھر کئی نبیاں نو قتل کر دیتا انہاں نے۔ اس حد تک گئے، اس حد تک گئے۔ ہن نبوت دی نا بڑی دکھ بری داستان ہے جیڑی اسی کدی آج تک سمجھی نہیں۔ میں چاہنا ہے گھنٹے دے وچ نا تانوں نبوت دی دکھ بری داستان سناواں۔ نبی جیڑا ہوندا ہے نا، اندے کو زیادہ شفیق، اندے کو زیادہ محبت، اندے کو زیادہ رحم کسے دے دل نہیں ہوندا کائنات۔ جیڑا اللہ نال گلاں کردا ہے نا، حضور نے فرمایا نا چڑیاں والے دل، انہاں دے چڑیاں والے دل تے آ کے بڑے پیار دے نال، بڑے تحمل دے نال لوگاں نو گلاں کردین تے بدلے وچ لوگ گالی کڈھن، بدلے دے وچ لوگ اذیتاں دیندے، لیکن نبیاں دا ایڈا حوصلہ ہوندا ہے، شیر کیڑی شے، خندہ پیشانی دے نال انہاں دی او گلاں سمجھدے، اگلے دن پھر دوبارہ انہاں دی بھلائی دی تبلیغ کرنی شروع کر دیندے۔ ایک دن نہیں، ایک مہینہ نہیں، ایک سال نہیں، ساری عمر۔ ایا نبیاں دا شیوا ہے کہ لوگ بدتمیزی کریندے پین، لوگ بےہودگی کردے پین، لوگ طرح طرح دے لقب دیندے پین، لوگ انہاں نو مریندے پین۔ اون دا بدلہ یہ ہے کہ نبی دا لہجہ مزید تو مزید نرم ہوندا پیا۔ تسی باقی نبیوں نو چھڈو، سب کو زیادہ عمر پاون والا نبی حضرت نوح، 1400 سال عمر ہے، 950 سال دی تبلیغ ہے۔ ایک نسل 30 سال دے وچ بدل جاندی ہے، 30 سال بعد نویں نسل آ جاندی ہے، کیونکہ 25-26 سال دی عمر شادی ہوندی ہے، پھر وہ بچے پیدا ہو جاندے ہیں، جے لو 30 دا ہوندا ہے وہ بچے ہوش وچ آ جاندے ہیں۔ 950 سال دے وچ کم از کم 32 نسلاں حضرت نوح دے نال گزریاں جنہاں نو حضرت نوح نے تبلیغ کی، 32 نسلاں، 950 سال تے کی آئی پوری قوم آندی کملا ہے جہاں جہاز بنیندے پین اتنے جا کے انہوں لیٹرین بناتے نے، پخانے کریندے ہیں۔ ہر بندہ مرن والے وصیت کریندا یا اپنے پتر نو ہور کچھ کرے نہ کرے، یا نوح نو وٹا مارے یا اون دی کشتی وچ پیشاب کرے۔
تے 950 سال دی تبلیغ تو بعد حضرت نو کی آندے پین اذ قال لقومہ یا قومی، قوم نو آندا اے میری قوم، میری قوم، یعنی تسی ویکھو جنہاں نے 32 نسلاں نے لان تان کیتی ہے انہاں نو میرا آکھنا۔ ساڈا رسول ہے نا غزوہ احد دے وچ تیر وج گیا، وٹا وج گیا، کھڈے ہی ٹھہ پے، دند مبارک شہید ہو گئے، ہوٹ پھٹ گیا، ہوش آیا، آگے صحابہ نے آکے لعنت کرو انہاں تے، برباد کرے اللہ انہاں نو۔ کی آندے ہیں اللہم اہد قومی فانہم لا یعلمون، اللہ میری قوم نو معاف کر دے، میری قوم نو ہدایت دے دے، مینوں پہچان دے نہیں پے، اے جان دے نہیں۔ کدی اپنے آپ نو نبیاں دے جتیاں دے وچ کھلو کے نا 5 منٹ واسطے سوچو کہ تواڈے نال اے سلوک ہوندا پیا تے بدلے دے وچ سوائے پیار دے حضرت عیسیٰ ایک بازار چوں گزرتے پین، بائبل دا واقعہ تہاڈوں دسینا، حضرت عیسیٰ گزرتے پین بازار چوں تے لوگ عیسیٰ نو وٹے مریندے پین، کسی نے ام چومیا ام مریندا پیا، کسی نے کھجور کھادی ہے کھجور دی گٹھلی مریندا پیا۔ حضرت عیسیٰ دعاواں کرنے پہ اللہ انہاں نو خوش رکھ، اللہ انہاں دے رزق وچ اضافہ کر، اللہ انہاں دی صحتاں اور بدا، اللہ انہاں نو اولاداں دے، اور نال انہاں دا راہب چلدا پیا آئی اوے اس آکھے اللہ دے بندے تو ہے تا اللہ دا نبی پر اے لوگ تینوں مریندے پین چیزاں تو دعاواں دیندا پیا۔ فرماون لگے پیٹر تو ویکھیا آپاں کتھے آئے؟ اس کے بازار وچ، انہاں کے بازار وچ کی ہوندا ہے؟ ایک بندہ ہوندا اون دی جیب وچ سامان ہوندا ہے، دوسرا بندہ ہوندا جو جیب وچ پیسے ہوندے ہیں، وہ پیسے پا کے اون دی جیب وچ پیندا تے اوندا سامان اپنی جیب وچ، جو انہاں دی جیب وچ او نکلدا پیا، جو میری جیب وچ او نکلدا پیا۔ آکھنا آسان ہے نبی کی ہوندا ہے، کلو سوا سوا آکھنا آسان ہے، تو نبوت دی تاریخ نہیں نہ پڑھی، تو 2-4 تفسیر دی کتاباں پڑھ کے سمجھیا تو عالم ہو گیا، نہیں، میری ہمت نہیں ہوندی میں اپنے آپ نو عالم آکھاں، میری ہمت نہیں ہوئی آج تک، میں ہمیشہ آنا میں ایک بھیڑا جیا طالب علم قرآن دا، چنگا بھی نہیں نکما جیا، پتہ نہیں نہ دے سر دے وچ خناس کتھوں جمع ہو جاندا ہے، لوگاں دی جنت جہنم دے فیصلے کریندا ہے، اللہ بہتر جاندا ہے۔ اے اسوہ نبوت ہے کہ لوگاں دا جو رویہ ہے خندہ پیشانی نال برداشت کرو، اللہ آندا کیتی آؤ، بلکہ جتنی جتنی تشدد وددا ہے نا اتنا اتنا نبی دا لہجہ نرم ہوندا ہے۔ سب کو بڑا کافر کون ہے؟ قرآن، فرعون، اس کو بڑا کافر کوئی نہیں، سجدے کروائندا ہے، انا ربکم الاعلی، اور جڑا موسیٰ دا زمانہ دا رب ہے وہ نکا ہے، میں بڑا ہوں، سجدے کروائندا ہے کہ اللہ تعالیٰ حضرت ہارون نو کہ حضرت موسیٰ نو اس خبیث کو بھیجندے پین کہ اللہ فرمیندے پین اذهبا الی فرعون انہ طغی، دوویں بھرا ہون جاؤ فرعون کول، او باغی ہو گیا ہے، سرکش ہو گیا ہے، فقولوا لہ قولا لینا، پر تواڈی لہجے سخت نہ ہوویں، لین، یہ لوہا گرم ہوندا ہے نا جے پاسے مرضی موڑ لو، تساں اتنے پیار نال گلاں کرنی ہے کہ اوندا دل بھی نہ دکھے۔ ہن شدت تے ہے فرعون، قتل کریندا پیا بچے، موسیٰ نو قتل کرنا چاہندا ہے، اللہ دا پر تیرا اخلاق اے ہے کہ تو یا موسیٰ دے نال پیار دی گل کر۔ ہن جویں جویں زیادتیاں ودیاں پئیاں اللہ آندا پیا نبیاں نو پیار نال گل کرو، پیار نال گل کرو، تے قوم کی کریندی پئی ہے؟ وَلَقَدْ صَرَّفْنَا، اللہ فرمائندا ہے کہ اسی پھرینے ہیں فی ھذا القرآن، اس قرآن دے وچ لیذکروا، اپنی آیتاں نو پھیر پھیر کے پیش کرنے ہیں شاید لوگاں نو سمجھ آ جاوے، وما یزیدہم الا نفورا، لیکن جتنا قرآن سن دین نا انہاں دی نفرت مصطفیٰ تیرے واسطے ودی پئی ہے، تمام نبوت بھی تاریخ ہے۔ فلما جاءہم نذیر، جس ویلے ہی اللہ دے طرفوں کو خبردار کرن والا انہاں قوماں تے آمدے، ما زادہم الا نفورا، انہاں دے دلاں دے وچ دی نفرت ودی جاندی ہے، ودی جاندی ہے، ودی جاندی ہے، نبی پیار کیتی جاندا ہے، پیار کیتی جاندا ہے، پیار کیتی جاندا ہے، تے قوم دے دل دے وچ نبی دی نفرت ودی پئی ہے، ودی پئی ہے، ودی پئی ہے۔ ساڈے نال اگر یہ ہوے تسی دسو مینوں آپا کی کرے سائیں؟ کسی دی بھلائی دا مشورہ دیون جاندے پے اون دے پنڈ وچ اپنا پیٹرول خرچ کر کے موٹر سائیکل دا گیا، او سگو گالاں کڈیاں،
وہ ساری عمر اس چاکے چی نہ پڑ سی ایویں ہے نا جہے محلے دے وچ بےزتی ہو جاوے ساڈی اسی دوبارہ نہیں پڑھتے میں کتنے تقریر کرن گیا میری کسی بےزتی کر چڈی ہے میں تو دوبارہ اتنے کوئی نہیں جاونا لیکن نبی دے اتنے کہہ دے جو مرضی ہو جاوے تو یہ جگہ نہیں چھڈنی تینوں جہاں میں کام لایا نا تیرے ذمہ ولی دے اتنے اللہ دا ہاتھ بڑا ہولا ہوں کیونکہ ولی ایک بچہ ہے نبی دے اگوں جہے لوگوں نے نہیں نہ پڑھی نبوت دی تاریخ تے ولایت دی تاریخ انہوں نے ولی اللہ نبی دے اگوں بونے ہوندے انہاں تے کوئی بھار نہیں ایک ولی گیا ہے کسی جگہ تے اس نے تبلیغ کی ہے لوگوں نے بدتمیزی کی ہے وہ چھڈ کے جنگل چلا جاتا ہے انہوں والا کوئی بھار نہیں پیندا تو کیوں گیا نہیں انہاں مشن چھوٹا جے ہے انہاں بھی چھوٹا جے ہے انہاں تے ذمہ داری بھی چھوٹی جے ہے نبی تے ذمہ داری یہ ہے کہ جو مرضی کر لے تو اتھو ہلنا نہیں لیکن 30 سال دی تبلیغ تو بعد جس ویلے ایک دن قوم نے انتہائی بدتمیزی کی نا حضرت یونس علیہ السلام دے نال کہ حضرت یونس علیہ السلام نو چڑھ گیا غصہ 30 تو 33 سال تو بعد مسلسل قوم بدتمیزی کریندی پئی ہے ایک لمحہ حضرت یونس سے وہ آیا کہ حضرت یونس نو غصہ چڑھ گیا اللہ دا وزنون از ذہبا تے اے مچھلیاں دے وچوں ایک مچھلی اندا اصل مطلب ہے وہ تو سمجھے سا کیوں ہے عجیب عجیب قرآن دے عجیب عجیب لفظ ہے قرآن دے اللہ فرمائے ہے اذهبا مغاضبا اللہ نے نہیں آکھیا اذهبا غاضبا اگر ہوندا نا غاضبا تو اندا مطلب ہو گیا کہ اے غصے چ آ کے چلا گیا لفظ ہے مغاضبا مغاضبا یہ ہے فعل متعدی تسی پڑھے ہو عربی فعل متعدی مفعول تو بغیر مکمل نہیں ہوتا اے میم لا کہ اللہ دسیندا پہ اس نے بھی منہ چ کوئی گل انہاں نو کڈ دتی 33 سال تو سندا پیا ای گلاں کوئی غصے چ آ کے گل کڈ دتی تے ٹر گئے اللہ آندا ہے کوئی ہور کڈیا تے ٹھیک ہے تو اللہ اکبر ایک میم دا اضافہ سانو سمجھ جائیدا پیا ہے کہ قوم دے انہوں کوئی ایسی گل کیتی کہ قوم نو بھی غصہ آ گیا انہاں تو غصہ چڑھے ہوئے آئی قوم نو بھی غصہ آ گیا فزنا تے اس نے سوچیا ان لن نقدر علی کہ میری پکڑ نہ ہو سی ہن این دیکھنا ایک ہے قرآن دا بھیڑا ترجمہ کرن والے تے ایک ہے قرآن دا چنگا ترجمہ کرن والے ہر عربی پڑھن والا عالم نہیں ہوندا تو ترجمے پڑھ دو قرآن دے 90% ترجمے ہیں کہ اس سمجھیا کہ اللہ میرے تے ہن طاقت نہیں رکھنی کیونکہ نقدرہ جے ہے جڑا لفظ ہے قدیر تو نکلدا ہے قدیر دا لفظ قدرت تو نکلدا ہے تسی آیت پڑھ دیو ان اللہ علی کل شیء قدیر اللہ طاقت رکھدا ہے ہر شے دے اوتے ہن نقدرہ قدیر تو نکلدا پیا اس پر بعض لوگ یہ سمجھتے ہیں مطلب ہے انہوں نے آخیا کہ اللہ مینوں پھد نہ سکسی معاذ اللہ جہے بندے نے نبوت نو پڑھے ہوئے ہے نا ایک گمان نبی دے دماغ وچ آ ہی نہیں سکتا کہ اللہ دی طاقت نہ رکھسی اللہ مینوں نہ پھد سکسی یعنی یہ ترجمہ کر کے مولوی صاحب یہ آندے پین کہ وہ بھج گیا اتوں ناراض ہو کے اے سوچ کے کہ اللہ مینوں کتے پھدے سی اللہ ایو جے علم تو ہی پناہ دے اللہ ایو جے عقیدیاں تو ہی پناہ دے ایک صحابی یہ آیت پڑھی تے 3 راتاں ستا نہ تے بجدا بجدا حضرت علی کو لایا انہوں نے بھی کہا کہ اکھاں دے لال دے بال بکھرے ہوئے تے اکھاں لال آگن لگا میں تو برباد ہو گیا قرآن میں تو برباد کر دیتا ہوں کہ قرآن کی میں برباد کیتا ہے اکھے یونس علیہ السلام نبی ہے رسول ہے وہ آندا پہ نک دیرا ہے کہ اللہ میرے تے قدرت نہیں رکھدا اور مولا نے فرمایا اے نک دیرا قدرت والا نہیں ہے اچھا والا اللہ اے سمجھائندا پہ ہے کہ اس نے جس ویلے قوم نے زچ کیتا اس نے سمجھا کہ ہن میں چلا ہی جاواں نا اتنا انہاں نے بدتمیزی کر رہی کہ اللہ مینوں پوچھسی کوئی نہ کیونکہ نبی دا فرض ہے کہ کھلوتا رہے جب تک اللہ نہ آکھے ہجرت نہ کرے اتنے حضور بی بی خدیجہ تے حضرت ابو طالب تو بعد بھی 2 سال رہن مدینہ مکہ
جب تک اللہ نے اجازت نہیں دیتی انہوں نے ہجرت نہیں کی. اس بار اتنے نق دیرا تو مراد یہ ہے کہ انہوں نے سمجھا کہ اتنی انہوں نے میرے نال بدتمیزی کر لی ہے, 33 سال ہو گئے, اللہ مینوں کوئی نہ پوچھ اگر میں چلا گیا. کوئی ایڈی بڑا گناہ تو نہیں کریں پے نا. ایک قوم 33 سال دی بدتمیزی کریں پی, آخر ٹنگ آ کے زچ آ کے یہ چلے گئے, کوئی ایڈا بڑا گناہ تو کوئی نہیں. لیکن اتنے پتہ لگتا ہے کہ نبی ہوندا کون ہے. ہن اتوں ٹرے تے ٹر کے دریائے دجلہ دا پل انہوں نے کراس کیتا تے دریائے فرات آ گئے. اے عراق دا اج کل جہاں علاقہ ہے انہوں موصل آندے, اے اتھے ہے کربلا بھی موصل دے وچ. اتھوں اے ٹرے دجلہ تو فرات دے کنارے آئے تے اتھے ایک کشتی آئی جڑی بھری ہوئی آئی, وڈی کشتی آئی لیکن بحری جہاز نہ آئی. وڈی کشتی آئی بھری ہوئی آئی مسافران دی. انہوں نے آخیا کہ مینوں بھی بوال ہو. لوگوں نے ویکھیا یار شکل تو بڑا چنگا بندہ لگدا ہے, انہوں نے جگہ جگہ بنا تے نا انہوں نے وچ واڑ لیا. قرآن آ جائے وَإِنَّا يُونُسَ لَمِنَ الْمُرْسَلِينَ, بے شک یونس ساڈے رسولاں دے وچوں آئی, اِذْ أَبَقَ إِلَى الْفُلْكِ مَشْحُونَ, ایک ایسی کشتی ہے جا کے بیٹھا جن دے پہلے بھی جگہ تھوڑی آئی. ایک ایک لفظ قرآن دا جڑا ہے نا اینو آندے نے تصویر الفنی فی القرآن. قرآن دے وچ تصویراں, قرآن منظر نگاری کریندا ہے. اگر وہ منظر اپنے ذہن وچ نہ لے آؤ تو انہوں قرآن دی ادھی گل سمجھ نہیں آندی. کشتی کھچا کھچ بھری ہوئی ہے, انہاں لوگاں نے ویکھیا کہ یار بندہ شریف لگدا ہے, انہوں نے اپنے نال بوا لیا. ہن اے نہیں دسدا قرآن کی کشتی کیڑے پاسے جاندی پئی ہے. بہرحال یہ سانوں پتہ ہے کہ دریائے فرات تو وہ کشتی چلی تے سمندر دے وچ آ گئی. ہن جس ویلے سمندر دے وچ آئی, رات دا ویلا ہے تے گھٹاواں چھا گئیاں, چند تے تارے لوگ گئے تے بارش این پئی کہ جویں لگدا آئی کہ بالٹیاں دے وچ کوئی بالٹیاں نال پانی ستیندا پیا. جو کشتی دے اندر ڈیک دے اندر پانی جمع ہونا شروع ہو گیا. جیڑا ملا آئی کپتان آئی اس کہ بالٹیاں لے لو تے پانی باہر سٹو. ہن سارے بندے لگ گئے باہر پانی سٹیندے پے, لیکن پانی بھردا آندا ہے. ہن کشتی ڈبن تے آ گئی. اس آ کہ جیندا کوئی ایکسٹرا سامان ہے نا وہ بھی سٹ دیو سمندر. لوگوں نے اپنے کپڑے اپنے زیور کی ہر جان بچاویے. اے مشہون دے ایک لفظ تو اللہ پورا منظر سامنے لے آندا ہے. اے میں ہن جڑا بیان کردا پیا بائبل توریت تے صحف یوحنا تو بیان کردا پیا. انہوں نے اپنا سارا سامان آخر ہوندے ہوندے سارا سامان ختم ہو گیا, لیکن پانی پھر بھی اندر آونا تے رکیا. ہن وہ کپتان آیا باہر, اس آگیا پترو جیڑا بادل میں ویندا پیا نا کدائیں بھی نہ تارا نظر آندا پیا, چاراں پاسے بادل ہیں, جیڑی میں لہر سامنے ویندا پیا اے لہر اس ویلے اٹھدی ہے. میرے دادے مینوں دسیا آئی کہ جدن کوئی غلام اپنے آقا تو نس جاوے نا, اے چاراں پاسے والی لہر اس ویلے اٹھدی ہے. ہن دسو تواڈے جو ہے کیڑا؟ حضرت یونس کھلوتے انہاں کہ میں اپنے آقا تو نسیا ہوئے. کپتان آ کے چاہ کے نو سٹو سمندر. جڑے کشتی والے آئے نا بہت سارے مسافر, انہاں آخیا ساڈے کو زیادہ نیک کوئی نہیں اس کشتی ہے. اس ساڈے نال 3-4 دن جتنی بھلائی کیتی ہے اتنی سونیاں گلاں کریندا ہے, سانو سٹ دیو اینوں نہ سٹو. حضرت یونس نے آخیا یار کوڑا پا لو. اللہ تعالیٰ فرمائندا ہے فصاہم فکانا منل مدحدین, کمال دا لفظ ہے بھی مدحدین. اللہ فرمائندا ہے کہ انہوں نے وہ قرا پایا تے نہ نکل آیا یونس دا, قرے چ نہ انہاں دا نکل آیا. انہوں نے پھر شور مچایا مسافراں نے, نہ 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 ایک باری اور کوڑا پاؤ. پھر کوڑا پایا پھر انہاں دا نہ. انہوں نے کہا نہیں نہیں ایک باری اور, ایویں غلطی ہوندی پئی. 3 باری کوڑا پایا پھر انہاں دا نہ. اے ہن اللہ جیڑا آندا پیا نا مدحدین, اللہ آندا پیا بار بار اسے دا نام نکلدا پیا, بار بار خطا دا لفظ آندا پیا کہ پتہ لگدا رہیا کہ ایا ہے جڑا اپنے مالک تو نسے ہوئے. اللہ اکبر. قرآن دے لفظ کمال ہی ہے. ہن جس ویلے انہوں نے ویکھیا نا تے انہوں نے حضرت یونس نے آخیا یار چھوڑو میں چھال مرینا, مینوں پتہ ہے میں اپنے آقا کو نسے ہویا. وہ چڑھے ڈیک دے اوتے چھلانگ مار دی. ہن ماحول کی ہے, رات ہے نا تے سمندر دا پانی ہٹا نظر نہیں آتا پیا.
अंधेरे दे विच समुंदर नजर नहीं आंदा, हेठा छाल मारी, फलतकमहुल हूतो वहुवा मुलीम। अल्लाह आंदे उस वेले असी हुक्म दिता ते एक मछली ने, वेल मछली ने, वड्डी मछली ने निगल लिया यूनुस नू, जिस वेले ओ मुलीम हाई, मलामत किता होया हाई, मुलजिम हाई, इल्जाम दिता होया हाई। वाह मेरे अल्लाह, हाय हाय, कुर्बान तेरी किताब तू, तेरे लफ्जां तू। हुण कितने अंधेरे हैं यूनुस की जिंदगी है। कौम ने बदतमीजी की है, दिल दे विच अंधेरा आंदा है। जिस वेले अपने बदतमीजी करन ना, खास तौर ते बंदा खलूस नाल होवे, उन्हां दे नाल चलदा पिया, बंदे दिल दे विच अंधेरा छा जांदा है कि यार की बदतमीजी है। पहला अंधेरा है कौम दी बदतमीजी, हजरत यूनुस दा कौम तो मायूस होना। दूआ अंधेरा अल्लाह दे हुक्म दा इंतजार नहीं किया, शहर तो निकल गए। ठीक है, तीसरा अंधेरा रात है, चौथा अंधेरा समंदर हेठा नजर नहीं आंदा पिया, पंजवा अंधेरा तूफान है, चंद तारियां दी रोशनी भी कोई नहीं, छेवां अंधेरा मछली दा पेट ते जुन्नून, दो चो एक मछली। हजरत इब्न अब्बास फरमाइंदे हैं, अब्दुल्ला इब्न अब्बास को सारे जानते हो, इब्न अब्बास अपनी तफसीर फरमाइंदे हैं कि एक मछली ने आके यूनुस को निकलिया, फिर अल्लाह ने एक होर मछली को हुक्म दिता, वो मछली को निकल गई। कितने अंधेरे हैं दिल दे विच, कौम दा अंधेरा है, रात दा अंधेरा है, मौसम दा अंधेरा है, समंदर दा अंधेरा है, पहली मछली दे ढिड दा अंधेरा है, दूई मछली दे ढिड दा अंधेरा है, ते फिर वो मछली गोता खा के समंदर दी तह चली गई, समंदर दी गहराई दा अंधेरा। सत अंधेरे, सत अंधेरियां दे विच है यूनुस। तुहानू अज मैं समझावना चाहना, आयते करीमा साडे सारे मसलियां दा हल क्यों। सत अंधेरियां दे विच यूनुस है, ते फनादा फिर ज़ुलुमात, अल्लाह दे ते उसने फिर आवाज दी उन्हां अंधेरियां दे विच। सत इत्तेहदार अंधेरे समझते पे ना, सत अंधेरे, इन्हां अंधेरियां दे विच उसने निदा दी, उसने आवाज दी। देखो समंदर कोई डुबदा पिया होवे ना, किते फट्टे छट्टे ते होवे, ओनू पता है इर्द गिर्द कोई कोई नहीं, जे मैं एवें चीका ही रखा ना, कली कश्ती आई टुट गई है, मैं तख्ते ते हाँ, बंदा आवाज ही नहीं देता। लेकिन अल्लाह आंदा पे फनादा, उसने आवाज दी, फिर ज़ुलुमात, उन्हां अंधेरियां दे विच, अन ला इलाहा इल्ला अंत सुबहानक इन्नी कुन्तु मिनज़ ज़ालिमीन। अजीब दुआ है, अजीब दुआ है, अजीब निदा है। यानी इतने अंधेरियां दे विच है। देखो साडी जिंदगियां दे विच भी अंधेरे, बड़ा बड़ा सबक सानू हजरत यूनुस अलैहिस्सलाम देंदे पैणे। साडी जिंदगियां दे विच जे सानू मुसीबतां आउंदियां ना, अक्सर साडे अपने हत्थां दी कमाई होंदी। गड्डी चलाई जांदा 160 ते मोटरवे ते यकदम अगू ट्राला आया, ब्रेक ना वजी, हुण अस्पताल विच पे, लत्तां टुटियां, बाहां टुटियां होईयां, ते आंदा पता नहीं अल्लाह मेरे नाल क्यों कीता। ओए अल्लाह ने कीता, तू खुद कीता है। सारी उम्र चीनी खांदा रहा, हलवे मांडे मौलवी साहब खांदे रहे, पीर साहब शरीनियां खांदे रहे, हुण हो गई है शुगर, पता नहीं अल्लाह मेरे नाल क्यों कीता है। सारी उम्र मिसाले खांदा रहा, ऊट पटांग खुराका खांदा रहा, हुण ब्लड प्रेशर हो गया, हुण परेशान, अल्लाह पता नहीं मेरे नाल। ओए अल्लाह नहीं कीता, ये तेरे अपने हत्थां दी कमाई है। वमा असाबकुम मिन मुसीबत, अल्लाह अंदर तोड़े दी जेडी मुसीबतां आंदियां ना, फबिमा कसबत अयदीकुम, अपने हत्थां नाल कमाईंदे हो मुसीबतां। एवें अल्लाह दे मगर पै रहने हैं। अक्सर जेडी साडी मुसीबतां हैं, साडी अपनी कमाई है। हुण सानू की सानू सैयदना यूसुफ सानू की देंदे पैण। यार एक मिनट, यार एक मिनट, ऐसा गल गल सुनन दियो, अद्धे को ज्यादा होगी तकरीब। फनादा, उसने पुकारिया, फिर ज़ुलुमात, अंधेरियां दे विच। ज़ुलुमात दे लफ्ज़ तो अल्लाह की समझाइंदा पिया है? अल्लाह समझाइंदा पिया है कि जिथे कोई ना सुने, मैनू पुकारो मैं सुनता। जेड़ा फट्टे ते तरदा पिया ना रात नूं समंदर विच, ओ नहीं पुकारदा, क्योंकि पता है कि सुनने वाला कोई नहीं। ते ए समंदर दी तह ते नहीं, ए वेल मछली दे पेट विच,
کہ وہ ویل مچھلی ایک اور ویل مچھلی دے پیٹ وچ تے یہ ساریاں سمندر دے ڈھڈ دے وچ تے اوتھے وی او آندا پیا اے میرے رب اللہ نے جتھے تانوں لگے نا کوئی سنن والا کوئی نہیں، میں سندا میرے پکارو اللہ اکبر آہا فنادا فی الظلمات ان لا الہ الا انت. عجیب لفظ ہے. سب کو پہلے تھا اے سمجھو لا الہ الا انت، لا الہ الا اللہ ہے. کلمہ کیوں پڑھتے پہ سیدنا یوسف؟ یہ سمجھنے دی گل ہے. کلمہ پڑھے، کلمہ پڑھن دی کئی لوڑ. کو حضرت یونس نے بت نو سجدہ کر لیا؟ کو حضرت یونس نے کوئی شرک کر لیا کہ دوبارہ مسلمان ہون دی لوڑ؟ کلمہ کیوں پڑھے؟ اپنے ایمان دی تجدید کیوں کریں دے پہ؟ یہ سوال ہیں جڑے ہر مسلمان دے ذہن چمنے چاہیے. لا الہ الا، کلمہ کیوں پڑھ دے پہ؟ یار تو تے ساری دنیا نو ایمان ونڈنا ہے، تو کیوں پڑھدا پہ؟ اتنے مراد شرک نہیں. یہ جڑا تعلق ہے نا حضرت یونس دا، وہ فرمائندے پہن کہ پروردگار تیرے بغیر کوئی فرما برداری دے لائق نہیں، تیرے بغیر کوئی محبت دے لائق نہیں، تیرے بغیر کوئی ایسا نہیں کہ جن دی گل مننی جاوے. میں اپنے نفس دی گل مننی ہے، بے صبری کیتی ہے بھجیاں ہن میں دوبارہ مسلمان ہوندا. سانو تا میں آنا اٹھ دے باندے روز صبح سمن تو صبح جاگن تو بعد تے سمن تو پہلے روز تجدید ایمان کرنی چاہیے. ساڈے جڑے ذہن ناس سمائے نا اسی مسلمان آئے. باجدید بستامی بستر مرگ تے ہے. کون ہے باجدید بستامی؟ زاہدون دے متاخرین دے پہلے چیپٹر دا بندہ ہے، اتنا بڑا ولی ہے تے کنہ دی اولاد ہے جڑے اگ دی پوجا کریں دے. 9 مسلم ہیں، اللہ نے ولایت دے دیتی ہے، ان دی تبلیغ نہ لکھاں بندے مسلمان ہو گئے. آخری وقت آئے اپنے آکھن لگے مری خلیفے نو کہ جانماز بچھا تے مینوں وضو کرا. وضو کیتا، جانماز تے 2 نفل دی نیت کیتی تے زنار ایک انہاں دا لباس ہوندا ہی جیڑا پا کے بیلٹ بن کے اگ دی پوجا کریندے آ. آگے کینچی لیا تے ایک زنار لیا بازار تو او لباس منگایا آتش پرستاں دا، او پایا کینچی ہاتھ دے وچ اللہ اکبر آکی آکھن لگے اللہ آج تو پہلے مسلمان کوئی نہ آسو اے ہن بیلٹ کٹیندا پیا مینوں مسلماناں دے فہرست وچ لکھ لا. او یار ساڈے تے تکبر دی انتہا ہی کوئی نہیں. ساڈا پیر ساڈا مولوی فرعون ہے اپنے زمانے دا. اے با یزید کردا پیا، اے یا یونس کردا پیا لا الہ الا انت. میں دوبارہ کلمہ بھرے سا جیڑی محبت تیرے نال کرنی چاہیے ماں اپنے آپ نال کر لئی، جیڑی فرما برداری تیری کرنی چاہیے ماں اپنی کر لئی، جیڑی اطاعت صرف تیری آئی وہ میں اپنے نفس دی اطاعت کر لئی. لا الہ الا انت. انت کی ہے؟ حاضر واحد دسی گا. مینوں دسو کتنے اندھیرے آئے؟ قوم تو مایوسی دا اندھیرا، فرار دا اندھیرا، رات دا اندھیرا، سمندر دا اندھیرا، مچھلی دے پیٹ دا اندھیرا، دوئی مچھلی دے پیٹ دا اندھیرا، پھر سمندر دی تہ دے وچ جاون دا اندھیرا. اتھے آندا پہ لا الہ الا انت. اے جیڑا تو سامنے میرے بیٹھا ہے نا، میں آنا عالماں نو سارا کام چھڈ دیو، نبیاں دی دعاواں لوکاں نو سمجھا دیو، پورا دین اسلام سمجھ آ جاسی. لا الہ الا انت آندا ہے کہ جس ویلے سارے اندھیرے جمع ہو جاویں نا دنیا دے میرے اوتے، اس ویلے مینوں بس تو ہی نظر آونا ہے. یعنی تو ایسا نور ہے کہ جیڑا اس رات دے اندھیرے وچ، طوفان دے اندھیرے وچ، مچھلی دے پیٹ دے اندھیرے وچ، سمندر دی تہ دے اندھیرے دے وچ بھی ایک تیرا نور ہے جیڑا یونس نو نظر آندا پیا. اللہ اکبر اللہ لا الہ الا انت. دا جواب نہیں انت دا، اس انتا دا جواب نہیں. آئے ہائے تو ہی ہے جیڑا اس اندھیرے دے وچ بھی مینوں نظر آندا پیا ہے. فنادا فی الظلمات لا الہ الا انت سبحانک. سبحانک کی ہے؟ سانو ایک
اس انت دے نال پہلے میں ایک گل کرا، اس انت دے نال ایک چیز سمجھا گیا انسانوں حضرت یونس، اسی کسی ویلے گناہ کر لئیے نا یا کوئی غلطی کر بویے اسی اللہ کو ڈر جانے ہے نا، بندے دا دل کریندا بندہ مصلی تے چڑھن تو پہلے بھی پیر کمدے یار کیویں میں رب دی بارگاہ جاواں، شرم آندی ہے، میں ان دے شریعت ہنے توڑ کے آیا، ہنے میں شراب پیتی ہے پچھلے دن، میں زنا کیتا ہے پچھلے دن، میں اپنی بیوی دے نال زیادتی کر بیٹھا، اپنے پیو دے نال میں بدتمیزی کر بیٹھا، ہن اس رب نو کیویں پکاراں؟ حضرت یونس آندے جس ویلے تو بالکل گہرائی دے وچ ہوویں نا سمجھی، ڈپریشن دی آخری حد تے ہوویں، گناہ دے آخری حد تے ہوویں، اس ویلے بھی پکارنا تو اسے نو ہے، کیوں؟ اللہ قرآن چاہتا ہے وَلَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ وَنَعْلَمُ مَا تُوَسْوَسُ بِهِ نَفْسُهُ وَنَحْنُ أَقْرَبُ إِلَيْهِ مِنْ حَبْلِ الْوَرِيدِ۔ اللہ نے اساں انسان نو بنایا، سانو پتہ ہے دا نفس نو کتے چوڑیاں مریندا ہے، وَنَحْنُ أَقْرَبُ، اقرب افعلو دے وزن تے چڑھدا پہ، تفضیل دا صیغہ ہے، کوئی اور اتنا قریب ہو ہی نہیں سکتا انسان دے، انہوں ذرا سمجھو اللہ دا کی پہ افضلو، اس لیے ہم دے دو چیزاں ہومن ایک دوے کو وڈی ہوئے، اسی یعنی زید بھی عالم ہے حارث بھی عالم ہے، زید عالمو من حارث، زید حارث کو وڈا عالم ہے، یہ تفضیل اس میں سے استعمال ہوتی، اللہ دے نحنو، اللہ فرمائندہ ہے کہ اساں تینوں بنایا ہے وَنَحْنُ أَقْرَبُ، اسی ہر شے تو تیرے زیادہ قریب ہے، من حبل الورید، اے تیری رگے جان ہے نا زندگی، اے تیرے کول دور ہے، اسی زیادہ قریب ہے، اسی تیری جان کول بھی تیرے زیادہ قریب ہے، اللہ اکبر۔ یونس علیہ السلام سمجھتے پہن کی جڑا اتنا قریب ہے، وَفِي الْأَرْضِ آیَاتٌ لِلْمُوقِنِينَ وَفِي أَنفُسِكُمْ أَفَلَا تُبْصِرُونَ، اللہ دے زمین دے وے یقین کرنے والے واسطے نشانی ہے تے تیرے اپنے اندر ویکھ تے صحیح میں بیٹھا، ہائے ہائے ہائے، جڑا اتنا قریب ہے جتنے مرضی گناہ کر لو۔ حضرت یونس کی زندگی دے باقی واقعات اللہ تعالیٰ سانوں نے بہت تھوڑے تھوڑے دسن، سب کو زیادہ جڑا اللہ نے توجہ دیوائی ہے نا اس لمحے تے دیوائی ہے جس میں مچھلی دے پیٹ دے وچ، ہن کتنے دن مچھلی دے پیٹ دے وچ رہن، مختلف روایتیں، ایک روایت 3 دن، ایک روایت 7 دن، ایک روایت 40 دن، مختلف روایتیں، لیکن انہاں 3 دناں نو اللہ تعالیٰ قرآن دے وچ فوکس کروائندا پیا، سانو امید دیویندا پیا کہ جتنے مرضی گناہ دے وچ لتھڑے ہوئے ہو نا، مینوں ایک باری پکار کے تے ویکھ، لا الہ الا انت، ایک باری سمجھ تے صحیح میں تیرے سامنے بیٹھا، ہاں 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 ہاں، پھر ویکھ میں کیویں امنا تیرے پاسے، اللہ اکبر، سبحانک، اللہ تیری ذات ہر عیب تو پاک ہے، ایک ہوندی حمد، اللہ دی تعریف انہاں چیزاں نال کرنا جو اللہ دے وچ ہیں، ایک ہوندی ہے تسبیح، اللہ تو تمام عیب دور کرنا، اللہ نو بے عیب کون آکھ سکدا ہے؟ جیڑا اپنے وچ عیب لبے، اصول ہے، اللہ دی تسبیح دا حق اس ویلے تک ادا نہیں ہوندا جب تک بندہ اپنے نقصاں نو تسلیم نہ کرے، اللہ میرے چ نقص پائے جاندے تو انہاں نقصاں تو پاک ہے، ہن اللہ آندا پیا ہے کہ مچھلی دے پیٹ وچ آندا پیا سبحانک، اے جڑا میں ایتھے آیا نا، اے جی نوکری تیری میں چھڈی ہے ایک لمحے دے غصے دے وچ، اے سارا نقص میرا ہے، اے جڑا تو مینوں ویل مچھلی دے ڈھڈ دے وچ پایا بالکل صحیح پایا، بڑا جگرا چاہیے اے گل آکھن واسطے، سانو تھوڑی جی تکلیف ہو جائے کی آنے اے اللہ میرے نال کیوں کیتا، اتنا ایک سما کام کیتا ہے، اے کیوں ہو گیا؟ فرمائندے پین کہ جو کچھ تو میرے بارے فیصلہ کیتا ہے بالکل درست ہے، اگاں جا کے پتہ لگ سی آندا کی پہ، سانو زندگی کوئی مشکل آوے نا سوال آندا ہے اللہ تو میرے نال کیوں کیتا ہے؟ حضرت یونس آندے پین کہ جو تو کریندا پیا تو تیرے تک کوئی عیب ہو ہی نہیں سکدا، اے جڑا میرا ذہن سوال بھی کریندا پیا نا کیونکہ ایڈا وڈا جرم کوئی نہیں حضرت یونس دا، کی کام کیتا انہیں؟ قوم نے بدتمیزی کیتی ہے، غصے چائیں، اللہ کو پوچھے بغیر باہر نکل گئے، اور تو کوئی کام نہیں کیتا نا، آندے نے جڑا باہر نکلنا ہی میرا نقص ہے، اے جڑا مشن تو دیتا ہی بالکل کامل آئی،
اے جڑی ہن سزا دیندا پیا بالکل کامل ہے، میں ہاں ہی سے قابل، کیونکہ اگوں آندے انی کنتو من الظالمین، عجیب گل کردے پین، میں ساری عمر ظلم ہی کریندا رہا، نینوا دی بستی دے وچ سوا لاکھ بندے دے وچوں ایک بندہ حق تے، دو انہاں دے دوستاں دا واقعہ آندا ہے انہاں دی دعاواں دے وچ جڑا کہ توریت دے وچ لکھے ہوئے، ایک دوست آئی دوویں بڑے انہاں نوں پیار کردے ہیں، ایک جڑا آئی او کملا جہا آئی تے ایک بڑا سیاںا آئی، او علیحدہ کہانی ہے خیر بہرحال او انہاں دو تو علاوہ مطلب حضرت یونس واحد بندہ ہے نینوا دے وچ جڑا حق تے باقی سارے جڑے ارد گرد ہیں وہ نہ حق ہیں، 33 سال سر پھڑیندا رہے، 33 سال بدتمیزی کریندے رہے، آکھنا کی چاہیے اللہ میاں جی ایک کمینے نہ ہوندے ایڈے تے میں کدی اس شہر چوں نہ نکلا، یہ ایڈے خبیث نہ ہوندے، ایڈے بدتمیز ایڈے بےہودہ نہ ہوندے، میں کدی نہ نہیں پایا کسے ہور تے، انی کنت من الظالمین، میں ظلم کیتا ہے، میں ہاں ہی ظالماں دے وچوں، میں زندگی دے وچ کدی کوئی چنگا کام کیتا ہی کوئی نہیں، کدی اس دعا دے انالیسس کیتے نے، 3 حصے نے اس دعا دے، لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین، لا الہ الا انت توحید، سبحانک اپنے نقص تے اللہ دی تسبیح، تے تیسرا انی کنت من الظالمین اعتراف جرم، اے 3 کام ہیں، حضرت یونس دی دعا نو اگر سمجھنا ہے نا اے 3 حصے سمجھو، اللہ دی توحید، اللہ دی تسبیح تے اپنے جرم دا اعتراف، ہن آکھ سکدے ہیں اللہ میاں تو چنگی طرح جاننا ہے، ہکو میں ہاں جڑا حق تے ہاں، پوری قوم نہ حق ہے کہ میں تنگ آ گیا سو انہاں تو، نہیں بھول گئے جو دنیا نے کیتا ہے اس تے نظر کوئی نہیں، جو آپ کیتا ہے اودے تے نظر اے ہوندا نبی، اے ہوندا قرآن تو سبق لونا، سانو ہر ویلے او پھدی جاوے نا بال ماں کان تو پھد لوے اوے کی کیتا ہے اوس کیتا ہے اوس آکھیا آئی اوس آکھیا آئی اوس آکھیا آئی، یہ مسلمان کوئی گند کر لوے نا میرے تو شیطان آ گیا، نہیں شیطان نہیں آیا تو آپ ہے، سب کو بڑی منحوسیت ساڈے وچ کی آئی ہے، اسی اپنے جرم دا اعتراف نہیں کرتے، اگر یونس علیہ السلام دی دعا سانو اے دسیندی پئی ہے اللہ دی توحید، اللہ دی تسبیح تے اپنے جرم دا اعتراف، جو کچھ قوم نے کیتا ہے بھول گئے، یونس جو آپ کیتا ہے وہ یاد ہے، سانو جو آپ کیتا ہوندا ہے وہ بھول جاندا ہے، جو دویا نے کیتا ہوندا ہے یاد ہے، آندا نا انی کنت من الظالمین، میں ہی ہاں جس نے ظلم کیتا ہے، اللہ اکبر اللہ اکبر، تے کی آندے پین دعا دے وچ، اللہ مینوں اس مچھلی دے ڈھڈ چوں کڈ دے، اللہ مینوں سمندر دی تہہ چوں باہر کڈ دے، نہیں صرف اعتراف کیتا ہے، اللہ دی توحید بیان کیتی، گواہی دیتی ہے تو سامنے بیٹھا ہے، ان دی تسبیح تیرا کوئی عیب نہیں، تیرے کوئی عیب نہیں، تو نقصان تو پاپ ہے، 3 اعتراف جرم، منگیے نہیں کچھ بھی نہیں منگیا دعا دے وچ، اللہ اکبر، یہ نہیں آکھیا کہ اللہ مینوں دوبارہ وہ منصب واپس دے دے، دوبارہ مینوں مبلغ بنا دے، مینوں اس پانی دی قبر چوں باہر کڈ دے، مچھلی دے پیٹ بہت بڑی اللہ باہر کڈ دے، نہیں انی کنت من الظالمین، میں بڑا ظلم کیتا ہے، جتنی مرضی سزا دیونی ہے دے، اللہ اکبر، لیکن اللہ کمال گل کردا ہے، اللہ نے فلولا انہ کانا من المسبحین، اگر او تسبیح کرن والے چوں نہ ہویا، اگر یونس اس مچھلی دے پیٹ دے وچ نہ 7 اندھیریاں دے وچ میری بے عیب ذات نو نہ پکارے ہا للبسا فی بطنہ الی یوم یبعثون، جب تک قیامت دا دن نہ آویا، جب تک مردے نہ زندہ ہوے نا، اے مچھلی دے پیٹ وچ ودا رہے، میں دی قبر بنا دیواں مچھلی قیامت تک اے بھی جیندا رہیا، مچھلی بھی جیندی رہیا، اشارہ کی دیتا کہ جڑے نبی قبراں چ نفس مردہ سمجھ دے ہو، اے کنایا ہے، جنہ نبیاں نو جڑے مٹی دی قبر دے وچ چلے گئے نا انہاں نو مردہ سمجھدے، میں او اللہ ہاں کہ بندے نو مچھلی دے پیٹ قیامت تک جیوا دیواں، اے تو مٹی ہے، ہائے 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 ہائے، اللہ اکبر، اے ہے رب دا قرآن،
تے اللہ تعالیٰ مستغفرین نہیں آندا پیا، المسبحین آندا پیا۔ اللہ نہیں آندا اس نے استغفار کیتی، اللہ آندا اس نے میری تسبیح کیتی۔ یعنی یہ بندہ اپنے عیب ویکھنا شروع کر دے وے، اوندے تے رب دے فضل دے دروازے کھل جاندے، تے جیڑا اپنے آپ نو کامل سمجھدا رہے اوندے تے اللہ دے فضل دے دروازے ہمیشہ بند رہندے۔ میں لوگاں نو آنا اپنے لوگاں دے عیب ڈھونڈن دی بجائے اپنے عیب لبو۔ حضرت علی فرمائندے ہیں کہ اے بندے جس ویلے تو کسی دے پاسے اشارہ کرنا ہے نا، ایک انگلی دے پاسے ہوندی ہے، انگوٹھا رب دے پاسے ہوندے تے ترے انگلیاں تیرے پاسے ہوندی ہیں۔ مولا علی جڑا ہے نا اے ہو رہی علم میاں، اے ہو رہی علم اس باروں دنیا دے وچ عیب لبھن دی وجہ کو انی کنتم من الظالمین، میں جیڑی حرام زدگی کیتی ہے دنیا دی وجہ تو نہیں کیتی، میری اپنے نفس نے کروائی ہے۔ کہ اللہ فرمائندا ہے اگر مسبحین دے وچوں آئے، ان کچھ نہیں منگیا یونس نے، مینوں پانی چوں کڈ دے، مینوں مچھلی دے ڈھڈ چوں کڈ دے، بالکل نہیں، صرف اے اللہ دی توحید دا بیان کیتا، اللہ دی تسبیح کیتی، اپنی غلطی منی۔ کہ اللہ کی کریندا ہے؟ اللہ فرمائندا ہے فنبذناہ بالعراء وهو سقیم، اسی انہوں مچھلی نو حکم دیتا کہ یا کہ ایک خشک وڈے ساحل دے اوتے انہوں باہر اگل دے، وہ جس نے لکما لے ہوئے آئی وہ اسے نینوا دے ساحل تے آئی۔ مچھلی نو یہ بھی پتہ ہے، لوگ نبیاں دے علم نو آندے ہیں، جس مچھلی دے پیٹ نبی ہے انہوں ساری جیو لوکیشن پتہ ہے، انہوں پتہ ہے پوری دنیا دے وچ میں ایتھے انہوں سٹنا ہے، ان دی قوم ایتھے نینوا دے ساحل دے اوتے آ کے مچھلی نے اگل دیتا۔ حضرت عبداللہ ابن مسعود آندے کہ اتنی زیادہ ان دی رطوبت تے ایسڈ جیڑا آئی نا مچھلی، ان دی وجہ تو انہاں دی کھل انج ہو گئی ہے جویں بڑی سونی مثال دیتی حضرت عبداللہ ابن مسعود نے کہ جویں چڑی دا بوٹ ہوندا ہے، چڑی دا بال اون دے نال پر ہوندے ہیں، ہاتھ لاؤ نا اتھائی اونوں خون ہو جاندا ہے، صرف ماس ہوندا ہے، یعنی پوری کھل لے گئی آئی، پورے وال لے گئے آئے تے بالکل جویں ایک نواں بچہ جمدا ہے نا نازک جی جلد والا اونج ہو گیا۔ ہن آ کے مچھلی نے اتنے انہاں نو سٹ دیتا، تے پھر اللہ تعالیٰ نے وَأَنبَتْنَا عَلَيْنَا شَجْرَةٍ مِّن یقطین، اسی ویلاں والا ایک درخت اون دے اوتے اگا دیتا۔ بائبل دے وچ آیا کدو دی ویل آئی، تے او جس ویلے ہکے دن دے وچ کدو دی ویل اگی او نے چھاں کر دیتی تے پک پک کے کدو ڈگدے ہیں جڑے کھاندے ہیں۔ اپنے اپنے آپ نو ظالم آکھن والا نو اللہ نو کتنا پیارا لگدا ہے، اپنی غلطی منن والا کتنا پیارا ہے۔ اور درخت ہو گیا، اور درخت دے وچ بیل دے وچ کدو لگدے ہیں، صبح کدو پک جاندے ہیں، رات نو کدو پک جاندے ہیں تے ڈگدے ہیں تے کھاندے ہیں۔ وارسلنا الی مئات الف ویزیدون، پھر لاکھ بندے اسی دے کول بھیجے۔ ہن واقعہ کی ہے؟ اے ساڈے مفسرین اے واقعہ کیونکہ غور نال نہیں پیا دوئی روایتاں نو یہ گل انہاں نو سمجھ نہیں ہویا ہے کہ جس ویلے ناراض ہو کے نکلے نا تے اللہ کو انہاں نے اللہ نو التجا کی اللہ تعالی اس قوم نو برباد کر دے۔ اللہ نے آکھیا کہ بدھ نو عذاب آ جا سین تے ہن مختلف ہیں، کوئی آندا ہے اگلا بدھ، کوئی آندا ہے 4 بدھ بعد، کوئی آندا ہے 2 بدھ بعد، مختلف روایت ہیں۔ بہرحال انہاں نے آکھیا کہ بدھ نو عذاب اسی میں جاندا پیا، اے چلے گئے۔ رات نو قوم دا جڑا وڈے ہیں نا بزرگ، جویں ایتھے بزرگ بیٹھے ہیں، او سر جوڑ کے بیٹھے، انہاں کہ یار یونس نال اسی بدتمیزی تے بڑی کیتی ہے لیکن یونس کبھی کوڑ نہیں ماریا، اگر یہ آندا پیا نا بدھ نو عذاب آمنا ہے اینو لبھیے عذاب اسی، کیونکہ وہ ڈریندے ہی انہاں نو ہیں کہ عاد سمود قوم نوح انہاں ترے دی گل کریندے آئے کہ جویں انہاں تے عذاب آیا تواڈے تے وی اسی، باز آ جاؤ اپنی حرکتاں تو۔ ہن لبھن نکلے حضرت یونس نو، لیکن حضرت یونس اس ویلے تائیں دریائے فرات دے پار ہو چکے ہیں، انہاں نہ لبھے۔ ہن پریشان ہوئے کی کریے؟ انہاں سارے نے فیصلہ کیتا کہ یار اسی منگل دی رات نا اپنے گھراں تو باہر نا پھٹے پرانے اپنے نوکراں دے کپڑے پا کے، پیسے والے بڑے آئے تے اپنے بچیاں نو ننگا کر کے میدان وچ کٹھے ہو کے اللہ کول معافی منگسائے۔ ہائے ہائے ہائے، اللہ کیڈا پیار کرن والا ہے۔ اے جس ویلے صبح اے رات نو آ کے بیٹھے رہے میدان دے وچ روندے رہے، صبح صبح جس ویلے ہوئی تے ویکھیا چاراں پاسوں لال رنگ دے بادل آئے تے انہاں وچ پتھر نظر آئے انہاں نوں۔ اے روندے رہے لیکن کیونکہ پہلے توبہ کر لی آئی اللہ نے معاف کرتا انہاں نوں۔ پھر روئے کہ اللہ یونس سانوں موڑ،
اسی اندر نال بڑی بدتمیزی کیتی ہے، تیرا سچا پیغمبر ہے سچ آندا ہی عذاب آمنا آئی، اج اسے دے کرم دی وجہ تو عذاب چلے، پروردگار انہوں موڑ دے لیکن لبے نہ۔ اللہ فرمائندہ ہے کہ فآمنوا فمتعناہم الی حین، او ایمان لے آئے ہیں پہلے ہی اس پر اسی انہاں نو کچھ عرصے بعد عذاب جڑا ہے انہاں تے ٹال دیتا، بلکہ اللہ آندا ہے فلولا کانت قریۃ، ایسے بستی والے لوگ کیوں کوئی نہیں، آمنتو ونفعها ایمانها الی قوم میں یونس، کہ انہاں دا ایمان جویں قوم یونس دا عذاب اساں ٹال دتا ہی، ایو جی بستیاں کیوں ہور کوئی نہیں کہ جڑیاں ایمان لے آویں تے اسی انہاں تے رحمتاں برساویے، انہاں تے عذاب نہ کریے۔ لما آمنو، جس ویلے او ایمان لے آئے، کشفنا عنہم عذاب الجزی فی الحیات الدنیا، اسی ایک ذلت والا عذاب انہاں تو ٹال دیتا اس دنیا دے وچ۔ ہن تے دوے پاسے اللہ تعالی سورہ انبیاء دے وچ جتھی شروع کیتی ہوئی اوتھے اللہ آندا ہے فاستجبنا لہ، اسی اوندا جواب دیتا جس ویلے اس نے پکارا نا لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین، فاستجبنا لہ، اسی اوندا جواب دیتا ونجینہ من الغم، کمال دا لفظ، اسی انہوں ڈپریشن تو کڈیا۔ غم عربی وچ آندے نے گہرے ڈپریشن، جنوں اسی مینیک ڈپریشن آنے، کوئی نفسیات پڑھے ہوئے ہیں اس پر قرآن دے لفظوں میں زیادہ بہتر علماء کو سمجھ سکتا۔ ایک ہوتا ہے حزن، ایک ہوتا ہے غم۔ حزن ہے انگزائٹی، غم ہے ڈپریشن۔ اللہ کی یہ کیوں نہیں آندا پا کہ میں انہوں مچھلی دے پیٹ چوں کٹ دیتا، سمندر دے پانی چوں کٹ دیتا، غم دا لفظ اللہ تعالیٰ کیوں آندا پا؟ واہ میرے رب، اللہ آندا وَنَجَّيْنَهُ مِنَ الْغَمِّ، اللہ تو سمجھائندا پہ انہوں اے غم نہ آئی کہ میں مچھلی دے پیٹ چا، انہوں اے پیڑنا آئی میں سمندر دے ہیٹھ ہاں، انہوں اے دکھ نہ آئی کہ میں کہیں مر نہ جاواں، انہوں ڈپریشن اے آئی کہ اللہ دے نال جو میرا تعلق ہے کیا دوبارہ اونج ہو جاسی۔ اللہ نے مینوں اپنا رسول بنایا ہے، اپنا مبلغ بنایا ہے، کھادی جاندی آئی، یعنی ہے مچھلی دے پیٹ وچ، پر غم میں ہے کہ یار اللہ نال میرا تعلق بحال ہو سی یا نا۔ اللہ اللہ کیا شے ہوندا ہے نبی، اللہ نے نجینہ من الغم، اسی اس ڈپریشن تو انہوں نجات دیتی، وکذالک ننجی المؤمنین، تے نال سانو آندا پہ اگر تسی بھی یہ ترے کام کر لو نا، میری توحید دا اقرار کر لو، اپنے آپ نو عیب والے من لو، مینوں بے عیب من لو، تے اعتراف جرم کر لو، اللہ ساڈے کول غلطی ہو گئی ہے تے جویں میں یونس نال کیتا ہی نا تواڈے نال بھی کرے سا۔ ہن تے بڑا پیارا ایک واقعہ آندا ہے، اے صحف اپنا یوحنا دا واقعہ ہے، وہ یہ ہے کہ کدو دی بیل نو اللہ تعالیٰ نے جدے کھل دوبارہ آ گئی، وال آ گئے تے چند مہینے بعد اللہ تعالیٰ نے کدو دی ویل نو دیمک دا کیڑا لاتا، اس نے جڑ کٹ دیتی، جڑ کٹی نا تے ویل پوری نو تے ڈے پئی، ہن رومن لگ گئے کیونکہ یہ پناہ آئی، کسے تو کھانا تے ایک رفاقت ہو گئی آئی، ایک دو مہینے ہوندے بیچ رہے ہیں پیار، نبی انہوں ہر کسی شے نال پیار ہو جاندا ہے۔ حضور دی بلی ایک امدی آئی، حضور انہوں دودھ پیندے آئے تے آ کے وہ سو گئی آئی، حضور تہجد پڑھدے میں تے حضور نے قمیض کٹ دتی آئی، نبی تے ہو جے ہوندے او تے بلی نو تکلیف نہیں دے سکدے۔ ہن انہوں بڑا افسوس ہویا تے اللہ نے تو پوچھا ہاں بھائی یونس کیوں رونا ہے؟ اللہ نے مکان آئی میرا تے کدو لیندا آئی تے کھاندا اسو، فائدہ آئی ایندا، اے دیمک کھا گئی اینو۔ اللہ نے کہندا تینوں بڑا رونا آندا پیا جے 1.25 لاکھ بندہ آئی نینوا دے وچ، انہاں دے بچے آئے، انہاں دے خاندان ہے، بڑا منہ پھٹ کے آکھیا کہ انہاں تباہ کر دے، تیرا کی خیال ہے ساڈے دل تے چنگی گزری ہو؟ ایک کدو دی بیل دی موت تینوں قبول نہیں ہوندی پئی، ہائے ہائے ہائے، اللہ اکبر اللہ اکبر۔ اس پر حضور نے فرمایا کہ کسے مسلمان نو کوئی وڈی تو وڈی تکلیف آ جاوے او یونس دی دعا کرے، ممکن ہی نہیں اللہ ان دی تکلیف نہ دور کرے۔ حضور نے فرمایا جتنے بھی کلمات دعا دے اثر کریں دیں انہاں تو سب کو زیادہ تیز یونس دی دعا ہے۔ تے ترے چیزاں ہیں دے توحید، تسبیح، اعتراف جرم، تین دے جز ہیں، لیکن وہ فون آمدن نا او جی آیت کریمہ کتنے باری پڑھا
300 واری پڑھا یا 200 واری؟ بڑی غلط پاسے اسی لگ گئے. اور جی بیمار ہو گیا آیت الکرسی کتنے واری پڑھا؟ مسئلہ پہ گیا ہے، حضور نے فرمایا آیت کریمہ مسئلے حل کر دین دیئے. آیت کریمہ میں کتنے واری پڑھا؟ میں ہمیشہ ایک کو جواب دینا، ایک واری پڑھ، لیکن اس دل نال پڑھ جڑا دل یونس دا ہے. ڈرامے چھڑ دے، ڈرامے چھڑ دے. وہ آئی نا مولانا روم نے لکھے ہے واقعہ کہ ایک کو تربوز آتا آج کل موسم ہے، ایک بندہ تربوز وچیندا پہ آئے ریڑی لا کے، کہ بیلی آ گیا، کہ یار مینو بھی دے 2-4 تربوز، کہ لے لا. کتنے پیسے؟ کہ یار نال کے آئی صاحب، وہ تسبیح پڑھنا بیٹھا ہی، وہ تسبیح بننی، کہ یار نال حساب کیسا؟ یار نال حساب نہیں ہوندے. ہر دعا جیڑی نبی دی نا اوندا ایک حال ہے. خالی کال نال کم نہیں چلنا، خالی قرآن دی قرات کرن نال کم نہیں چلنا، خالی لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین آکھن نال کم نہیں چلنا. جو حال ہے نا یونس دا، اس مچھلی دے ڈیڈ دے وچ 7 اندھیریاں دے وچ اون دی نظر بندے کہندا بس تو ہی ہے. اس حال جے ایک واری پڑھ لئی نا تے کافی تے جے حال کوئی نہیں سارا دین لگیا رہو مڑ کے سٹے تسبیح پھری تے دل نہ پھجیا. اس تسبیح بات نو پھدے کی کرنا. گل تے ہے جتنے بھی انبیاء دی دعاواں ہیں انہاں دے حال لبو قرآن کس وقت دی دعا ہے، کس مقام دی دعا ہے، نبی دے دل چ کی نکلدا پیا ہے. او یونس نو اے مرنا نہیں کہ میں مچھلی دے پیٹ وچ ہاں، اونوں اے مرنا نہیں کہ میں پانی دی قبر وچ ہاں، اونوں مرنا ہے کہ رب نال میرا تعلق بس ٹھیک ہو جائے. نجینہ من الغم میں اسی اس ڈپریشن وچ اونوں کڈا. اگر اس حال دے نال دعا کرے سو نا تے سانو اللہ جل آندا پیا نا کہ اسی ننجل المؤمنین، اسی انج نجات دینے مومناں نو. جمع اسی گل نہیں سے پر لائے کہ جیڑا بندہ اے حال لے کے میرے کول آوے تے یونس علی دعا کرے تے بھاویں او کسے ویل دے ڈھڈ دے وچ سمندر دی تہ دے وچ بھی ہویا نا اونوں کڈ لے. اللہ سانو انہاں انبیاء دی دعاواں نو سمجھن دی، سمجھاون دی تے او حال اپنے تے طاری کرن دی توفیق عطا فرماوے. واخر دعوانا ان الحمدللہ رب العالمین. شیر پڑھنا پڑھ دیں کیڑا کلام سننا